محمد دے بابے تے چاچے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تا آئے کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے محمد دے دادے نو کہندے نے سارے عبداللہ دی بن کے نشانی جو آیا کی نام لڑکے دا رکھیا رکھایا دادے نے سن کے اگوں اے سنایا پوتے دا نام ہے محمد ٹکایا صلی اللہ محمد جا سنیا تے پہ گئے ککارے محمد جا سنیا محمد جا سنیا تے پہ گئے ککارے محمد دے دادے نو کہندے نے سارے محمد دے دادے نو کہندے نے سارے عبدالعزا رکھ دو یا عبدالمناتے تدوی تے ہندی کوئی گل باتے دادے نے سنیا تے اندر سدھائے محمد نو گودی اٹھا کے لے آئے صلی اللہ علیہ وسلم دادے نے سنیا تے اندر سدھائے محمد نو گودی اٹھا کے لے آئے کہن لگے لو سجنو تلیاں تے چکو کہن لگے لو بیلیو تلیاں تے چکو میرے سونے بچڑے دا مکڑا تے تکو میرے سونے بیٹے دا مکڑا تے تکو جنوں تک تک نہ رج دیاں اکھاں میں نہ دسو اس دا محمد نہ رکھا صلی اللہ علیہ وسلم جاں حسن محمد دے کیتے نظارے کوئی گل نہ کیتی تے چپ ہو گئے سارے حضرات ایتے سردار سن دنا سن سیانے سن چودھری سن بڑے بڑے عقل مند سن اور میں تانوں ایسی مخلوق دے نال ملاقات کرانا چاہنا جنہاں نے ہمیشہ تنقید زیادہ کیتی ہے اور کسے بھی شے نو انہاں دا پاس کرنا بڑا مشکل ہے اے کون نے اے ساڈیاں ماواں پیاں تھیاں نواں بیٹیاں نے عورتاں نو کوئی شے پاس کرانا بڑا اوکھا کام ہے حضرات بنو سعد پہاڑاں چ رہن والا جنگلی قبیلہ ہے جنگلاں چ رہندے نے بکریاں چراندے نے اونٹ چراندے نے گاواں چراندے نے انہاں دا ذریعہ معاش تے روزگار ہے اور اگلا روزگار انہاں لوگاں دا کی ہے انہاں دیاں جیڑیاں عورتاں نو اللہ بیٹی بیٹا عطا فرماندا ہے اے کوئی نہ کوئی کسے سردار دا بیٹا لے آندیاں نے انہاں نو دودھ پلاندیاں نے دودھ پلان دی مدت حضرات قرآن نے 2 سال دسی ہے تے 2 سال اے بچے نو دودھ پلا کے سردار نو واپس دے کے انہاں کولوں انعام و کرام لے کے اپنے علاقے چلیاں جاندیاں نے آجڑا مہینہ ربیع الاول دا ہے جس مہینے چ اللہ نے مائی آمنہ نو کائنات دا سردار عطا فرمایا رب دیاں رحمتاں ویکھو ساریاں کراں وچ بیٹے رب نے دیتے پتران دا مین پاتا ہر پاسے بیٹے ہی بیٹے نے خبرائیں نبی بیانوں پہنچ گئیاں نہیں سنیا بڑے چودھریاں دے گھر تے اتواری منڈیاں دا مین پہ گیا چلیے ساریاں ایسیاں عورتاں جیڑیاں دائی پونا کر دیا سن اور انہاں کو اپنے ذاتی بیٹے بیٹیاں دودھ پین والے بچے موجود سن اے عورتاں کٹیاں ہو کے مکے وال ٹر پیاں انہاں دا علاقہ حوازن ہے اور انہاں دا قبیلہ بنو سعد انہاں دی برادری تے قبیلہ ہے اپنے لمبے سفر نے اپنی سواریاں لے کے مکہ المکرمہ وال ٹر پیاں نے مکے وال آ رہیاں نے مکہ کیڑا شہر ہے جی دی شان چ قرآن دا اعلان ہے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین
اللہ فرماندے نے بے شک او پہلا گھر جڑا انساناں دے واسطے عبادت گاہ دے طور تے بنایا گیا بے مکہ تا او مکے دے اندر او بڑا ہر پاسے انساناں دے واسطے ہدایت دا مرکز سارے جہاناں واسطے مکہ ہدایت دا مرکز اے کیڑا مکہ ہے کیسا اس مکے دا شان ہے سونا مکہ شہر نرالا جتے جمعہ کملی والا سونا مکہ شہر نرالا جتے جمعہ کملی والا رب سانو بھی صدقے اوتھے رب سانو بھی صدقے اوتھے زمزم دے جام پلائے اللہ او دن چھیتی آئے ہر مومن مکے جائے